اگر تیری ماں دے روپ وچ عورت پھر بھی تیرے دل دے قریب رہے، جے بہن دے روپ وچ پھر بھی تیرے دل دے قریب رہے، جے بیٹی دے روپ وچ پھر بھی تیرے دل دے قریب رہے، جے بیوی دے روپ وچ پھر بھی دل دے قریب رہے۔ ماں باپ شان لو اس ویلے میرے دوست بزرگوں، اللہ اکبر، اے دعا پتر کردا ہے، ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ جدو پتر دعا منگدا ہے، ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب، اللہ مینوں بھی بخش دے، میرے ماں باپ نو بخش دے، اللہ قیامت والے دن تمام مومنین نو بخش دے۔ او لوگو اولاد دی دعا نو اللہ قبول کر کے ماں باپ دا بیڑا پار فرما دے۔ فرمایا چار قسم ارشاد فرمائیاں، فرمایا انسان تیرے رب نے تینوں بڑا ہی اکسن بنایا، کی بولو تینوں بڑا ہی اکسن بنایا، اللہ اکبر۔ اور میرے دوست بزرگوں جدو عمل منگن دی واری آئی اودو بھی سورہ توبہ سورہ ملک چ فرمایا الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا۔ اساں تینوں بنایا بھی اکسن ہے، تھوڑا بولے ذرا، بنایا بھی اکسن ہے، اللہ کہندا میں بھی اکسن، میرا قرآن کلام بھی اکسن ہے، اساں تینوں بھی اکسن بنایا تے عمل دا تقاضا بھی اکسن عمل دا کیتا۔ سارے بزرگوں دوست واہر دی جملہ ہے، او تمام اکسن اعمال وچوں جڑا سب تو بڑا اکسن عمل ہے او اے وے نماز دن چ کنی دفعہ فرض ہے، تھوڑا بولو ذرا، 5 مرتبہ، جدے کو طاقت سال چ حج ایک مرتبہ، زندگی چ ایک مرتبہ، جدے کو طاقت سال دے وچ ایک مہینہ، رمضان دے طاہر صاحب روزے فرض نے، ہفتے چ ایک واری نماز جمعہ، لیکن ایک فرض ایسا ہے، آل رسول تشریف فرمانے، شاہ صاحب تشریف فرمانے، انہاں دی موجودگی وچ جملہ کہن لگا، ایک فرض ایسا ہے جیڑا سال چ ایک واری نہیں، سال چ ایک مہینہ نہیں، دن چ 5 مرتبہ نہیں، بلکہ زندگی دی ہر سانس دے بدلے اس فرض نو ادا کیتا جائے۔ او فرض کیڑا ہے؟ او ناموس رسالت صلی اللہ علیہ وآلہ وسلم، او سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم توقیر، عظمت اور محبت دا میرے دوستو بزرگوں فرض ہے۔ اور یہ اہلی پیار دا جملہ ہے، عقل بھی کہندی ہے نا شاہ صاحب محبت او دے نہ کرو جڑے اوکھے ویلے کام آونا ہے۔ بولو نا، اے اسی پیر کیوں پھڑنے آ، اے مرشد کیوں پھڑنے آ؟ وچ ارادہ کیندا ہے یار اے ساڈی رہنمائی کرن گے، تھوڑا بولو نا ذرا، کی ساڈی رہنمائی کرن گے۔ بندہ کہندا معاشرے چ یار فلانے چودھری نے تعلق رکھ کلے ڈاڈے ویلے کام آ، تھوڑا بولو نا صحیح ذرا، کلے مشکل ویلے اے کام آ جائے گا، تے مینوں دسو نا یار موت دا وقت بڑا مشکل ہے۔ اصل وچ تے رہبر او وے نا، اصل وچ تے مرشد پھر او وے نا جیڑا توڑ نبا چھڈے، آئے ہائے ہائے، جیڑا توڑ نبھائے تو پھر ساریاں محبتاں وچ دکھلاوا حاجی صاحب ہو سکدا ہے، لیکن ایک محبت ایسی ہے جدے وچ دکھلاوا نہیں ہو سکدا۔ او محبت کی دیئے او پاک بطول سلام اللہ علیہ دے بابا جان دی محبت ہے۔ او دا ایک جملہ حسین عرض کر کے میں اجازت چاہن لگا، جدو کریم آقا صلی اللہ علیہ وسلم شاہ صاحب ظاہری پردہ فرمایا سرکار نے، کی بولیے ظاہری پردہ فرمایا، مدینہ پاک اپنی لخت انور چ حضور تشریف لے گئے، ایک صحابی سن اور 32 گھنٹے سرکار دی قبر مبارک کھلی رہی، تقریباً کنے 32 گھنٹے، اور سرکار دا جنازہ ایسی، نماز جنازہ ایسی، چھوٹا حجرہ سی، 10 صحابہ نے آنا، اس ہمت آنا، انہاں نے درود و سلام پڑھنا، انہاں زیارت کرنی، یہ حضور دا نماز جنازہ سی۔ بھائی صاحب جڑا جملہ دینا چاہنا وا، ایک صحابی سن، ایک مرید ایسا، آہا دیکھو نا شاہ صاحب تشریف فرمانے، انہاں دے بڑے مرید ہون گے، پر وچ کوئی ایسا بھی مرید ہوندا ہے جیڑا کدی کدی اس ادا نہ وفا کردا ہے، مرشد دی صحابت جوش وچ آ جاندی ہے۔ وہ مرید ایسا سی، انہیں خیال کیتا حضور قبر انور چ تشریف لے گئے نے، کوئی ایسا بہانہ تلاش کرا کہ آخری دفعہ قبر چ اتر کے مرشد دی زیارت کرنا۔ انہاں نے
اس ویلے انگوٹھی اتاری انگوٹھی سرکار دی قبر انور وچوں نہ پھینکی والی سن مولا علی اے جنی ذرا محبت نہ بولو شیر خدا کرم اللہ تعالی وجہ الکریم حیدر قرار والی سن حضرت مولا علی شیر خدا دی بارگاہ وچ غلام مرد کردے حضور سرکار دی قبر وچ میری انگوٹھی گر گئی ہے حضور میں انگوٹھی پکڑ لا تواڈی اجازت ہوے غلام مرد کردے سونیا قرآن جید تسی سید قرآن دعوی علی وکیل قرآن مقدمہ میں قربان جاواں علی وکیل قرآن وچ سورہ مومنون اور سب نے بولنا ہے علی امیر المومنین قرآن سورہ کوثر علی صاحب ساتھی کوثر قرآن وچ قرآن دی چھوٹی دی صورت قرآن دی بڑی دی صورت اس گھر دا چھوٹا بھی علی ہے اس گھر دا بڑا بھی علی ہے قرآن نو پڑھنا عبادت علی دا چہرہ تکنا عبادت قرآن نو سننا قرآن نو دیکھنا عبادت علی دا چہرہ دیکھنا عبادت قرآن نو نجد چھو نہیں سکدا حرامی علی علی کر نہیں سکدا تو میں انگوٹھی انکالنا بس ایک منٹ وچ اپنی گفتگو تقریبا ختم کر اجازت مل گئی سرکار دی لخت انور چ تشریف لے کے غلام آیا انگوٹھی دا تے بہانہ ہی سی اصل وچ رادہ کسی حضور دی زیارت ہو جائے جس ویلے قبر وچ سرکار دے روح انور نو ویکھیا کوئی ایسی ماں نہیں جیڑی نہ پیار کرے جس ویلے قبر وچ حضور دے چہرے نور نو ویکھیا صرف اہل سنت و جماعت دی کتاباں دی روایت نہیں دوسرے مسلک چ پڑھ کے اس کتاب اس حوالے نو پیش کرنا 14 کتب حدیث میں اس نو پڑھیا ہے وقت نہیں نہ دلائل سنت متن پڑھنو بھی تیار ہے سنت بحث کرنو بھی تیار اونے جس وقت چہرہ رسول ویکھیا نور ہی نور دا نکل جائے محبوب دے قبر وچ رب حرکت کر دینے غلام نے کن قریب کیتا قبر جو آواز کیسی ہے لبا مبارکہ جو آواز کیسی ہے لبا جو آواز آتی ہے یا رب حبلی امتی امتی اللہ میری امت دی خیر فرما یاریوں نہ لاؤ جنہ توڑ نبا چھڑنی ہے اللہ اکبر تو اس صداد اے پیر اے مرشد کے وسیلہ نے اللہ سونا دی بارگاہ چ دعا اس بے نیا فرمایا انجیر دی قسم زیتون دی قسم تور سینہ پہاڑ دی قسم امن والے شہر مکہ دی قسم انسان تیرے رب نے تینو بڑائی اکسن بنایا تے تینو ساڑن واسطے نہیں بنایا ہائے ہائے تیرے عمل اکسن ہو جائیں تو جدو بھی زمین تے جتنا بھی تو گندہ ہو میں غلام تو میرے محبوب دا ہوئے منافق نہ ہوئے جدوں ایک باری زمین تے بے کے سچے دن نہ کہہ لیں گا نا اللہ میری توبہ اللہ کہندہ پھر میں تیری گناہ مالوں نہ دیکھاں گا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل يا أيها الكافرون لا عابد ما تعبدون ولا أنتم عابدون ما عابد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما عابد لكم دينكم. بسم الله الرحمن الرحيم